بھارتی ریاست اتر پردیش وچ یوگی آدتیہ ناتھ کی سربراہی وچ قائم بی جے پی دی ہندوتوا حکومت کی طرف تے مسجداں اور مدارس دی مسماری دا ناپاک سلسلہ لگاتار جاری ہے۔ انتظامیہ سن اس ہفتے مختلف اضلاع وچ مسجداں اور مدارس اور دوئے مسلم املاک دے خلاف بڑے پیمانے دے اتے کاروائیاں کیتیاں ہیں۔ غازی آباد، وارانسی اور باغپت سمیت کئی اضلاع وچ بلڈوزراں دے ذریعے مسلم مذہبی اور تعلیمی عمارات کو منہدم کیتا گیا ہے۔ غازی آباد دے علاقے دسنا وچ مدرسہ عربیہ اسلامیہ کو منہدم کیتا کاروائی دے دوران پولیس دی بڑی تعداد تعینات کیتی گئی سی۔ وارانسی دے علاقے راج گھات وچ تقریباً 200 سال پرانی ایک مسجد کو رات دے وقت مسمار کیتا گیا۔ علاقے دے مسلمانوں دا آخنا ہے کہ مسجد اور اس دے نال لگنے والی قبرستانہ تاریخی اور مذہبی اہمیت دی حاملہ سی۔ انہاں سناخیا کہ یہ کاروائی سراسر ناانصافی ہے۔ باغپت ضلع دے علاقے بوپورہ وچ ایک انہدامی کاروائی بھی کیتی گئی اور ایک مسجد اور مدرسے کو شہید کیتا گیا۔ اسی طرح بھارت کے اندر مسلمانوں دے خلاف انتقامی کاروائیاں جاری ہیں۔ بھارتی ریاست مدھیہ پردیش وچ پولیس سن گاؤں کشی دے ایک مقدمے وچ گرفتار 4 مسلمان ملزمان وچوں 2 دے خلاف قومی اسلامی قانون NSA لاگو کر کے دا ہے۔ اس قانون دے تحت کسی شخص کو بغیر کسی باضابطہ فرد جرم دے 1 سال تک قید وچ رکھا جا سکتا ہے۔ پولیس سن غلام قادر، عمران ہاشم اور محمد آباد دے خلاف گاؤں کشی دے الزام وچ مقدمہ درج کیتا سا۔ غلام قادر اور محمد آباد کو گرفتار کیتا ہے جبکہ عمران اور ہاشم گرفتار نہیں کیتے جا سکے۔ 2 جون کو غلام قادر اور محمد آباد دے خلاف NSN لاگو کرنے دا حکم جاری کیتا ہے۔ عمران اور ہاشم دی گرفتاری دے واسطے چھاپے مارے جا رہے ہیں۔ مسلم ملزمان دے خلاف گاؤں کشی دے متعلق مقدمے وچ NSA دے استعمال سن ایک مرتبہ پھر کالے قوانین دے نفاذ دے اتے بحث چھیڑ دیتی ہے۔ یہ کوئی پہلا واقعہ نہیں ہے کہ مدھیہ پردیش حکومت سن گاؤں کشی دے معاملے وچ کسی مسلمان دے خلاف NSA لاگو کیتا ہوا ہے، بلکہ ماضی وچ بھی اس کا نفاذ کیتا گیا ہے۔ جون 2024 وچ شاداب خان اور وحید خان نامی 2 مسلمانوں دے خلاف NSA لاگو کیتا گیا سا اور ایک انتقامی کاروائی ہے اور پورے بھارت کے اندر مسلمانوں دے خلاف اس طرح دی کاروائیاں جاری ہیں۔